کا جواز در تشہد نماز یہ والد محترم نے نماز علی ولی اللہ تے تشہد 8 معصوم دے فرمان لکھے 60 مجتہداں دے فتوے لکھے 60 مجتہد۔ یہ کتاب صفحہ 36 تک اردو ہے، اگو ساری عربی فارسی ہے۔ ایران میں گئی یہ کتاب نجف اشرف بھی، لکھنؤ بھی، شام بھی۔ یہ وہ کتاب ہے جہاں مجتہداں اٹھ کے استقبال کیتا ہے۔ یہ ٹائٹل پیج تے یا علی سرکار دے حرم دی تصویر ہے تے پیچھے مولا علی دے شیر دی تصویر ہے، میرے بزرگاں دی پیچھے تصویر ہے، اگے یا علی سرکار دا حرم ہے۔ یہ جڑا بندہ پریشان ہے کہ نماز وچ علی ولی اللہ کنا لفظاں نال پڑھنا ہے تے او دے دلائل انہوں چاہیے نے، تے میں مجلس ختم کرنا تے گڈی دے کول آ کے کتاب خرید سکتے ہو۔ صفحہ 36 تک اردو ہے تے تانوں 8 معصوم دے فرمان لکھن نے، 2-60 مجتہداں دے فتوے نہیں۔ معصوم دا فرمان آکھو تاں ملے گا، مجتہد دا فتوا کو تاں ملے گا۔ ہون تے بہانہ ہی کوئی نہیں رہا، پھر بھی ہے کہ نہیں پڑھنا تے نہ پڑھ، ساڈے لو لا الہ الا اللہ وی چھڈ بوش نال اٹھ۔ ساڈا تے کوئی نہیں، لکم دینکم ولیہ دین۔ یہ جڑا کوئی کتاب لے کے دا مطالعہ ضرور کہ اس کتاب دا ہر گھر وچ ہونا ضروری ہے۔ جس گھر کتاب پئی ہوئے گی نا، نہ کوئی باہر لا وڑے گا، نہ کوئی اندر صلوات پڑھیں بابا سے بلند درد کر۔ توجہ ہے نا؟ ہوں میں اتنے حوالہ جتوں جڑا لے علاقے سید والے میں حوالہ بھی دیتا، میں کہ معصوم دا فرمان بھی آ گیا، تشہد میں مجتہد دا فتوا بھی آ گیا۔ وہ بندہ جی میں نہیں منتا جی، جی بھی تسی حوالے نہیں مننا۔ ایک ملانگ کھلو گیا، انہوں نے کہا حضری صاحب 1 منٹ مینوں وقت دیو۔ میں کہ یار میں آیتاں پیا سنانا، میں حدیث پیا سنانا، میں امراض عظام دے فتوے نقل پیا کرنا، تے تو کہدا 1 منٹ میرے کول بچنا؟ آہے نہیں حضری صاحب اینوں میں سدھیا کراں گا۔ میں کہ تو کی سدھیا کرنا؟ آکھے میرے وقت تو میں کہ لا تو گل کر۔ میں آیت بھی سنائی ہے ولایت علی تے، میں حدیث معصوم بھی پڑھی علی ولی اللہ تے، میں مجتہداں دے فتوے بھی سنائے۔ وہ بندہ اٹھیا نے آخیا چل ملنگ کہن لگا دس جڑا حیدری صاحب جڑا تشہد پڑھتے ہیں وہ تو نہ پڑھ، جڑا تو پڑھنا تو سنا۔ انہیں آخیا میں پڑھنا اشہدو لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہدو انہ محمدن عبدہ ورسولہ ارسلہ بالحق بشیرا ونذیرا بین یدی الساعۃ۔ میں کہا پھٹے منہ بشیر شاہ نذیر شاہ دا نام نماز وچ لے لینا تے پیو دا نام کیوں نہیں لینا؟ یا جڑا علاقے دی گل ہے، سید ذاکرین پیر سجاد شاہ شماری والے بھی اتنے آپ پڑھتے رہتے ہیں تائید کرن دے اس بات۔ بسم اللہ جی غور ہے۔ یہ ولایت علی تے یار معصوم دا فرمان بھی ہے تاں بھی نے تے اگوں کسے دی بردی پڑھے یا نہ پڑھے اسی تے پڑھنے ہاں، پاویں کلمہ ہوے پاویں اذان ہوے۔ یہ آگے نہیں جی کلمے وچ بھی اشیاں ہی شروع کیتا جی، بعد جی کوئی نہیں۔ اصلاح رسوم صفحہ 96 وچ اے جانیے شاہ دے چوڑے بھی لکھیا کہ جدو غیراں نے جویں صلاۃ خیر من 9 رمضان چ شروع کیتا ہے، میں شیعہ علی ولی اللہ شروع کیتا ہے۔ اگر آدم نبی دے جمن تو پہلے دی اذان وچ علی ولی اللہ پیش نہ کراں منبر تے پڑھن دا فائدہ ہی نہیں۔ حضرت آدم دی خلقت تو پہلے جڑی اذان ہے اصول کافی ہے، صفحہ 179 ہے۔ باب مولد نبی وچ معصوم کو پوچھیا گیا جڑا بچہ پیدا ہوندا ہے سجے کان چ اذان کیوں آکھی جاندی ہے تے کھبے چ اقامت کیوں آکھی جاندی؟ معصوم نے دسیا یہ بھی راز نے۔ اج کسی گھر بچہ پیدا ہوئے نا، ایتھے بھی کوئی مولوی ڈنڈی مارنوں باز، کسی کا بچہ پیدا ہوئے نا تو مولوی صاحب نے آخنا اذان دیو، تو آخے کہ بال نو آیا ہے۔ بندہ پہلے مولوی نے پوچھے تو منہ چومنا ہے، تیرا کام ہے تو اذان آکھ، تو اقامت آ گل کر تیری۔ سرکار کو پوچھا کہ اذان و اقامت بچے دے کانت کیوں آکھی؟ سرکار فرمایا ہے ہون دی بات نہیں، لما خلق السماوات والارض، اللہ نے جدو زمین و آسمان خلق فرمایا تے معصوم فرمایا فامر مرادیان، اللہ نے فرشتے نو حکم دیتا کہ اذان پڑھ، فنادا اشہدو لا الہ الا اللہ واشہدو انہ محمد رسول اللہ واشہدو انہ امیر المومنین علی ولی اللہ۔
اصول کافی سوا 179 کے مطابق 6ویں امام دے فرمان دے مطابق بابے آدم دی خلقت تو پہلے زمین و آسمان دی خلقت دے وقت جڑی اذان ہوئی او دے وچ علی ولی اللہ تے تفسیر فرات صفحہ 31 ہے کائنات دی سچی خاتون مخدومہ کونین ام الحسنین اللہم صلی علی محمد ربان بی بی پاک دے فرمان دے مطابق معراج دی رات جڑی اذان ہوئی او دے وچ لا الہ الا اللہ اشہد لا الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ و اشہد ان علی ولی اللہ پنجی فقہ اور حدیث دیاں کتاباں نے پنجی بلا مبالغہ کہنا مصطفیٰ دے دار میں جڑی سلمان و ابو ذر نے اذان دیتی او دے وچ علی یا توجہ ہے نا یہ بندے کہندے نے نہیں جی تسی کہندے جی فرشتیاں نے اذان چلین ولی اللہ جی تے معراج دی رات اذان چلین ولی اللہ جی سلمان و ابو ذر دی اذان چلین ایک بندہ کہندا کدی کسی معصوم نے بھی اپنی اذان وچ چلین ولی اللہ پڑھی ہو یہ ولایت علی دے منکر بہانے ایویں لاندے نے اج میں گھر کے چلیاں جنانیاں جنہ کام نہ کرنا ہوے تے انہاں نوں آکھی نا چاہ پکا دے تو کہندیاں کھنڈ کل دی مکی انج بہانے لاندے نے ولایت علی دے منکر تے جے جانا کھنڈ لیا دے تے انہیں کہنا تین نہیں پتا پرسوں بارش ہوئی ہے سارا بالن تے گلا پیا بہ لتا پہن کرتے میں چاہ کے لوں بالن گلا پیا ہے جے بالن بھی جنا لیا دے دودھ بھی لیا دے پتی بھی لیا دے کھنڈ بھی لیا دے جنہیں کام نہیں نہ کرنا انہیں آکھنا بالے دے ابا تو تے ہر شے لے آیا پر آ جڑی کانڈ دی پیڑ نو علی انہوں والی اللہ تے مہتا تے آتا پڑا حدیثہ تے حدیثہ پیا سناما پر جنہ مولویاں نو کانڈ دی سلوات بڑے بابا تے بلند درد انہاں تا بہ کی کراں یعنی مراد ہے جنہوں ولایت علی دی گواہی نال پیڑ ہوندی غور ہے اگر نہیں کسی معصوم نے اگر آکھیا ہوئے تے تاں کتاب میرے ہاتھ میں شیعہ بیٹھا ہے سنت سونا برا بیٹھا ہے سید ہے غیر سید ہے کتاب دا نام ہے اثبات الہدات اثبات الہدات اثبات الہدات جلد نمبر دی 2 ہے سوائدہ 465 ورگے دا کھبا پاس ہے 70 نمبر 10 محدث اکبر محمد بن حسن حر عاملی کہندے لما ولدا فی بیت اللہ الحرام جدو شیعہ دا مولا علی 13 رجب نو خانے کعبے تے جلوہ گر ہوئے خرا ساجدان کتاب دے لفظ موجود ہیں مولا علی دنیا تے اوندیاں ہی سجدہ کیتا دنیا والےو سن لو اے حق دا پہلا امام ہے جدا پہلا کام بھی سجدہ ہے آخری کام بھی مومن نو سجدے دا تارک نہیں ہونا چاہیے میں عالم تصور چاہیا میں کہا یا علی دنیا تے اوندی سجدہ کیتا جے سجدہ کرنا کسے کول سکھیا نہیں کسے کول پوچھیا نہیں کسے کول پڑھے نہیں دنیا تے اوندی سجدہ کیتا عالم تصور چ مولا فرمایا امام ہوندا ہی ہوے جڑا اپنی معرفت نال لے کے آوندا امام تے نہیں ہوندا جڑا مسئلہ دسن واسطے وی تی کو ٹیوشن پڑھدا پھرے امام ہوندا جڑا معرفت نال لے کے آوندا مولا علی دنیا تے اوندی سجدہ کیتا سجدہ کرن تو بعد پتہ لگا اللہ ہے اگر سجدہ نہ کرتے اللہ نہ ہوتا ہاں بے شک انہاں پہچان کرائیے ربوبیت سمارا فراس شریف پھر مولا علی سر مبارک اٹھایا سجدے دے وچوں کتھے خانے کعبے دے وچ سمادنا وقاما محدث اکبر محمد بن حسن حر عاملی انہاں دا مزار ایران وچ سین حر عاملی مشہور ہے عطا خانے تھلے لئیے تے انہاں دا مزار ہے میں انہاں دی قبر چوم کے آیا جڑی گل انہاں دسی ہے شاید کوئی بندہ راز تو پردہ نہ چکدا انہاں راز والی گل سنائیے یا علی سرکار کہ ولیاں دے ولی دنیا تے اوندی سجدہ کیتا سر مبارک اٹھایا پھر کعبے دے وچ حیدر کرار نے 13 رجب نو اذان پڑھی تے اقامت آکھی
فشاہد للہ بالوحدانیت والمحمد بالرسالت والنفس بالخلافت والولایا مولا علی علیہ السلام نے خانہ کعبے وچ جڑی اذان دیتی اذان دے وچ اللہ دی توحید دی گواہی دیتی رسول دی رسالت دی گواہی دیتی پھر فرمایا اشہد انی ولی اللہ میں یہ گواہی دیتا ہوں کہ میں علی اللہ کا ولی ہوں رسول کا بلا فصل جانشین ہوں مولا علی اپنی اذان وچ اپنی ولایت دی گواہی دیتی ہے علی ولی اللہ خود علی نو معاف نہیں علی دے منن والے نو کیویں معاف ہو سکدا خود علی نو معاف نہیں مولا علی اپنی اذان وچ ولایت دی گواہی دیتی او کسے دی کوئی بندہ شے چوری کر لینا تے لوگ والا کی کہندے نے اینو لے جاؤ مسیتے چ اے بتیتا چور ہے اے بتیتے نو لے جاؤ مسیتے او مسیتے پٹے چ چھٹے مار کے آکھے میں چور نہیں سارے پنڈ والے کوٹ والے وہ گل مان لیندے بتیتا چور نہیں کیوں انہیں مسیتے آ کے آخیا مسیطا نکلنے کا باصل ہے او 14ویں صدی دا بتیتا نامی بندہ مسیت جا کے آخیا میں چور نہیں مولوی وہ گل تے اعتبار کردا ہے او یارا معصومہ دا باپ علی اپنی اذان وچ اپنی ولایت دی گواہی دیندا اجے وی لوکاں نوں ولی اللہ تے شک پے نے خود مولا علی اپنی ولایت دی گواہی پیا دیندا ہون جی سید بیٹھے ہو مومن بیٹھے ہو حوالہ تے تانوں سنا دیتا ہے ہون ذرا تواڈے کول فیصلہ بھی لینا ہے 13 دے وچ سرکار ولیاں دے ولی دنیا تے اوندی توحید و رسالت تو بعد اپنی ولایت دی گواہی دیتی مولا علی اپنی اذان وچ ولایت دی گواہی دیتی تے جانیے یاد چوڑا کہندے تے اے جی اصلات خیر نوم دی طرح شیاں شروع کیتا ہے گل کرو ہاں او پگڑی والی دی مننی جے چوڑے دی گل مننی جے یا معصوم دا فرمان مننا جے جڑے چپ بیٹھے ہو جے پروگرام کوئی اور ہے تہاڈا معصوم دا فرمان مننا کہ مولوی دی گل میری بھی نہ گل منو جڑا میں قرآن و حدیث پڑھ رہا تہاڈے تے بھی مننا واجب ہے میرے تے خود واجب ہے جڑا معصوم دا فرمان معصوم دا فرمان چھڑ کے مولوی پیچھے لگنا ایویں ہی ہے جویں مولا حسین نو چھڑ کے یزید پیچھے جانا ہے مولا علی علیہ السلام خود اپنی اذان وچ اپنی ولایت دی گواہی دیندے تے مولوی کہندا ہے بعد وچ شروع ہویا مولا دی گل مننی ہے مولوی دی مننی او بکواس کردا علی ولی اللہ دونوں ہاتھ قرآن تے نے کوڑے تے لعنت ہے دین وچ اسلام وچ دین وچ اسلام وچ علی ولی اللہ اتنا ضروری ہے جتنا محمد الرسول اللہ ضروری ہے جی میں رسالت بغیر گزارا نہیں ہے میں ولایت بغیر چارہ نہیں جے کسی علی ولی اللہ دی مخالفت کرنی ہے تو سیدھی طرح بڑی مسیتے جا کے تنبیاں ٹوک کے تراویاں پڑھے مجلس حسین نال دا تعلق کی ہے اے ممبر حسینیہ ماتمیہ دا اے ممبر علی ولی اللہ واسطے اس ممبر تے وہ بندہ ہی کھڑا ہو سکتا ہے پڑھ سکتا ہے پاویں ذاکر ہوے مولا دا جویں ذاکر سجاد شاہ صاحب نے جڑا ولایت علی تے تقریر کرے ذاکر بھی وہ پڑھے جڑا ولایت علی تے تقریر کرے اے ممبر تے مولوی بھی وہ پڑھے جڑا ولایت علی تے بولے ساڈے چ غیرہ چ اگر فرق ہی ہے تے علی ولی اللہ تے مذہب شیعہ دا دوجا نام علی ولی اللہ ہے علی ولی اللہ دا دوجا نام مذہب شیعہ ہے کلمہ ہو گیا اذان ہو گیا پیچھے تشہد دے حوالے میں سنا چکا تفصیل واسطے کتاب لے لیا میں سید زادے نو زیادہ انتظار نہ کراواں سید ہے میں کوئی سقیف والا تے نہیں نہ انہوں نے بٹھا چھڑا جی بسم اللہ خیر میں کلمے وچ بھی دلائل دیتے نے اذان وچ علی ولی اللہ تے اذان وچ بھی دلائل دیتے نے تشہد وچ بھی دلائل دیتے جڑے کہندے نے نص کوئی نہیں انہوں تقریر سناؤ تے انہوں نساؤ جڑے کہندے نص کوئی نہیں نص نون تے سواد نال ہے نص کہندے نے قرآن دی آیت نوں میں قرآن دی آیت پڑھ چھڈی اور بھی بہت ساری آیتاں کسی تفصیلی وقت باقی سنا دیاں شیعہ بیٹھا ہے سنی بیٹھا ہے سید غیر سید ولایت علی چ شک نہ کری ولایت علی دی ڈھنکے دی چوٹ نال گواہی دے پاویں کلمہ ہوے پاویں اذان ہوے پاویں نماز ہوے پیش نماز پڑھے نہ پڑھے تو تے پڑھ مولوی نو منہ نہیں وکھانا اگے پاکاں نو منہ وکھانا میرے بھی وہ دلائل سن مانے جڑے میں قرآن تے حدیث پیش کرنا
جڑا ولایت علی دے خلاف بولدا ہے، جڑا ہے لفظ کہندا جی علی دا نام لیا نماز ٹوٹ جاندی